علی بادشاہ دیا عزت والیاں تھی دکھاں دا چن چڑھ پیے سادات دے ویڑے پھوڑی وچ گئیے تو آزادار تے مولا دے جتنے بھی آزادار جڑے بانیان کتنے خوش نصیب ہیں سیداں تہاڈی مہمان ہے اتھے مدینے جا کے پرسا دیوڑ کوئی نہیں دیندا ایڈی کریم ہے توڑا کے پتر دا پرسا چلے میرے آقا حسین دربار ولی وچ واپس آئے امام دی اکھی وسدیاں پئیاں آلی حسین نے جتھے بی بی آدھی ہے ویر تہن پتہ نہیں بھیڑا بیراواں نو روندیا نہیں بیٹھ سکدے امام دی آواز ہے بھیڑ میری بڑی مجبوری ہے بی بی آدھی ویر کیا مجبوری ہے میری آقا رو کیا دن نانے دی امت ہن وطن تے نہیں رہن دیندے یا سید بی بی آدھی امام دی آواز ہے یہ مسلمان آدھن یا بیعت کر یا وطن چھوڑ بی بی آدھی ویر وط روندا کیوں ہے امام دی آواز اما دی جائی روندا اس واسطے ہاں اے مسلمان میری ماں دا خالی ولی پچا جائے گا انشاءاللہ میں سمجھا لواں زندگی دا رومن اللہ لفظت اے مسلمان میرے بابے علی دے سر تے لگی ذرا بھی پچا جائے اے مسلمان میرے حسن برا دے میت تے تیر لگے پچا گیا میں روندا اس واسطے ہاں میں وطن ہی چھوڑا بن کر بلا چ سجدہ ہی دیواں سر بھی کوہاواں میری قربانی بھی پچا ونجے امام نے لفظ اکھن عالیہ نے ویر دے گل چ باہی پائیاں داڑھی تے پیشہ دے کے بھی دیا دیے خبر آ لئی میں اجڑی چادر دیشا یا سیدہ مگر میرے نانے کی شریعت جب تک تو وارث اجازت نہ دے تسا نال نہیں آ سکتے امام نے لفظ آخیا اور جڑے ادب سن کے رون والے لوگ بیٹھے عالیہ گھر دے پاسے ٹرن بی بی روندی آندی ہے تے سچیندی آندی ہے تو علی دی دھی ہے اج زندگی وچ پہلا سوال کیویں کرا سے او میں صدقے بی بی ہولے ہولے ٹرے اپنے حجرے چائے جناب عبداللہ بستر بیماری تشکر عالیہ نے رونا شروع کیتے ایک جملہ بے وس ہائے نکل سی فجنا بزرگ زاکری نو سنے جدا بی بی دے رومن دی آواز بلند ہوئی نا جناب عبداللہ تڑپ کے اٹھن رو کے آ دین غازی دے جیندے آ کھے رو آ دے واہ بھائی واہ واہ بھائی واہ اے تہاڈے تے عطا علی دی تھی دی پرسا جو دے وڑایو تیاری کرو نا مکان دی میں بھین پڑا او جڑے ماتھی بیٹھو بی بی آدی اے چاچے جایا میری بہو وڈی مجبوری ہے جناب عبداللہ دن علی دی دیوت میں نو بھی دس میں بھی رو ماں بی بی نے جڑی وارث نو مجبوری دسی ہے سنا ماں چاہ بی بی آدی اے ایسا ماں نبالی دے دروازے
ਸਾਡੇ ਖੇ